فذکر انما انت مذکر لست علیہم بمسیطر الا من تولی وکفر فیعذبہ اللہ العذاب الاکبر ان الینا ایابہم ثم ان علینا حسابہم۔ سامعین محترم، سورۃ الغاشیہ مکی سورت ہے اور 26 دیاں آیتاں قرآن مجید دیاں دیگر کئی اہم ترین سورتاں دے اندر سورۃ الغاشیہ دا نام بھی شامل ہے۔ ایدی اہمیت دا اندازہ اس بات تو لگاؤ کہ نبی علیہ الصلوۃ والسلام جمعے دی نماز دی دوسری رکعت اندر اس سورت دی تلاوت کریا کر دے، یعنی 7 دناں دے اندر انسان نو ایک دفعہ سورۃ الغاشیہ ضرور اے تے غور کرنا چاہیے، اے ترجمے اور معنی مفہوم نو پڑھنا چاہیے۔ اگر انسان چاہتا ہے کہ میرے گناہ چھٹ جان اور میں نیکیاں والی زندگی گزاراں، دنیا اور آخرت میری کامیاب ہو جائے، میں اپنی زندگی اندر اپنی خواہشات نو لگام دے دواں، انہوں اگر کوئی طریقہ نہیں مل رہا تو سورۃ الغاشیہ پڑھیا کرے۔ جتنا زیادہ غور سورۃ الغاشیہ تے کرے گا، دنیاوی ناجائز خواہشات تے قابو اتنا ہی زیادہ پائے گا۔ ہر جمعے اندر نبی علیہ السلام دوسری رکعت اندر سورۃ الغاشیہ دی تلاوت کر دے۔ پھر اس سورت نو اے اہمیت بھی حاصل کہ سال دے اندر 2 اہم ترین موقع جو اللہ نے امت محمدیہ نو بطور خوشی دے عطا فرمائے نے، ایک موقع عید الفطر دے اور دوسرا موقع عید الاضحیٰ دے۔ ہن عید نالوں بڑا اجتماع کیڑا ہو سکتا ہے؟ عید جیسے بڑے اجتماع دے اندر نبی علیہ الصلوۃ والسلام عید دی نماز دی دوسری رکعت اندر سورۃ الغاشیہ دی تلاوت کریا کر دے۔ اس قدر اے اہمیت والی سورت ہے، اللہ تعالی نے اے دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دا ایک وصف بیان کیتا ہے، فذکر انما انت مذکر۔ اللہ دے نبی جی تانوں میں دائی بنا کے بھیجے ہے، مبلغ بنا کے بھیجے ہے، واعظ و نصیحت کرنے والا خطیب بنا کے بھیجے ہے، لہٰذا تواڈی ذمہ داری ہے میری شریعت میرا پیغام لوگاں تک پہنچا دیو۔ لیکن اگلی بات نو یاد رکھنا، تواڈی ذمہ داری صرف پہنچانا ہے، کسے نو زبردستی اسلام دا کلمہ پڑھانا اور زبردستی انہوں ہدایت تے لے آنا تواڈے ذمے نہیں۔ فذکر انما انت مذکر لست علیہم بمسیطر، صرف تواڈا کام ہے پہنچا دینا۔ ہاں، پہنچان اندر کسے قسم دی کمی نہیں ہونی چاہیے، ہر چیز واضح ہونی چاہیے، حق بھی واضح ہونا چاہیے، باطل بھی واضح ہونا چاہیے، ہر نیکی دی رہنمائی ہونی چاہیے، ہر گناہ اور نافرمانی دی بھی رہنمائی ہونی چاہیے۔ لوگاں نو پوری توجہ دے نال انہاں نو ہر لحاظ نال رہنمائی کر دینی ہے، انہاں تک پہنچا دینا ہے۔ اگوں انہاں دیاں اپنیاں قسمتاں اپنے مقدر نے، دل چاہے گا نیکی والا راستہ اختیار کر کے اپنی دنیا آخرت سنوار لین، تے چاہے اپنیاں منمانیاں کر کے تواڈی تبلیغ، تواڈی دعوت، تواڈی نصیحت نو ٹھکرا کے او اپنی دنیا بھی برباد کر لین تے اپنی آخرت بھی برباد کر لین۔ اے لوگاں دے ذمے میں، اے انہاں دا معاملہ ہے، ہر بندے نے اپنا حساب آپ دینا ہے، تسی انہاں دا حساب نہیں دینا اور نہ ہی تانوں پوچھیا جانا ہے کہ لوگ کی کردے رہنے۔ دل کا امتن قد خلت لہا ما کسبت، جو کوئی کمائے گا اپنے واسطے تے جو کوئی گناہ تے نافرمانیاں کرے گا او دا انجام بھی انہیں خود ہی بھگتنا ہے، جو کسے کرنا ہے بدلہ بھی انہیں پا لینا ہے۔ تہاڈی ذمہ داری ہے پہنچانا، پہنچان اندر کمی نہیں ہونی چاہیے۔ بلغ ما انزل الیک من ربک، جو میں نازل کراں من و ان پہنچا دیو، ہر لحاظ نال واضح رہنمائی کر دیو۔ وما علی الرسول الا البلاغ المبین، فرمایا میرے رسول دے ذمہ ہی ہے کہ واضح طور تے پہنچا دین، اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پھر واضح انداز نال پہنچا کے بھی وکھایا، حق ادا کیتا ہے، کیونکہ نبی علیہ السلام دا وصف ہے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، آپ اعلیٰ ترین دائی نے، آپ اعلیٰ ترین مبلغ نے، آپ جیسا مبلغ بھی کوئی نہیں، آپ جیسا دائی بھی کوئی نہیں، آپ جیسی کوئی رہنمائی کر بھی نہیں سکتا۔ آپ نے حق ادا کیتا ہے اور آپ دی زندگی تو بعد آپ نے ڈیوٹی لگائی، ذمہ داری لگائی، فرمایا العلماء ورثۃ الانبیاء، علماء
انبیاء دے وارث نے، علماء دی بھی ذمہ داری ہے لوگاں تک پہنچا دین، لوگاں تک حق سچ جیڑا ہے وہ لوگاں دے کنی پہنچا دین، سنا دین، تاکہ لوگ اپنا فیصلہ کر لین۔ نبی علیہ السلام نے پہنچایا اعلیٰ انداز نال، پھر اس پہنچان اندر یہ بھی ذمہ داری سی کہ رہنمائی بھی کرنی ہے تے او دا انجام بھی دسنا ہے۔ نیکی کرو گے دنیا چ کی ملے گا، آخرت اندر کی ملے گا۔ گناہ نافرمانیاں کرو گے دنیا چ کی ملے گا تے آخرت اندر کی ملے گا۔ آپ نے انجام ایسا بیان کیتا ہے کہ اگر کوئی ویکھنا چاہے نا اکھی منظر تے قرآن نے اکھاں کھول دیتیاں نے کہ نیکی کرو گے تے بدلے اندر جنت ہے۔ جنت کیسی ہے؟ او دی چوڑائی بیان کیتی، او دی لمبائی بیان کیتی، او دی اونچائی بیان کیتی، او دیاں بہاراں بیان کیتیاں، او دے اندر تاج و تخت بیان کیتے، او دے اندر نعمتاں بیان کیتیاں۔ تے جے نافرمانی کرو گے، نیکی دا راستہ اختیار نہیں کرو گے تے جہنم دا بالن بنو گے۔ جہنم کیسی ہے؟ او دے اندر عذاب کیسے نے، او دی گہرائی کنی خطرناک ہے، او دے دروازے کنے نے، او دے اندر عذاب کنا سخت ہے۔ ایک ایک چیز نو میرے پیغمبر نے بیان کر دیتا ہے، اور سورۃ الغاشیہ سانو یہ ہوئی پیغام دے رہی ہے جنت کیسی ہے، جہنم کیسی ہے، کہو جہ بندیاں دا انجام کڈا خطرناک ہے تے نیکوکار بندیاں دا انجام کتنا اچھا ہے۔ تے ہن ساڈے ذمے میں اسی کیڑا راہ اختیار کرنے ہاں۔ قرآن اور حدیث نے کسر نہیں چھڈی، واضح انداز نال جہنم بیان کیتی ہے، واضح انداز نال جنت بیان کیتی ہے۔ لیکن ساڈے معاشرے دا المیہ جدو جہنم بیان کرو، اللہ دے عذاب بیان کرو، اللہ دی پکڑ بیان کرو، بجائے اپنی اصلاح دے اتو طرح طرح دیاں باتاں کیتیاں جاندیاں نے۔ کوئی آندا مولوی سخت بڑا ہے، کوئی آندا مولوی اج پتہ نہیں کی ناشتہ کر آیا ہے۔ او اس دائی دی ذمہ داری ہے، نبی علیہ السلام نے پہنچایا ہے۔ ایک عالم نے جہنم دا تذکرہ کیتا جو نبی علیہ السلام نے دسیا ہے، من و ان لوگاں تک پہنچایا، تے ایک بندہ اٹھ کے تبصرہ لاندا ہے، بعد اندر اصلاح نہیں ہوئی، ڈریا نہیں، اپنے آپ نو جہنم تو بچان دیاں کوششاں نہیں کیتیاں، اٹھ کے تبصرہ کی لایا ہے، مولوی تے جہنم انج بیان کرن دیا سی جویں ہو کے آیا۔ انا للہ و انا الیہ راجعون، مذاق کرن دا معاملہ ہے؟ شریعت اسلامیہ کوئی مذاق ہے؟ دعوت دین کیا ساڈا کوئی من پسند کھیل ہے جو مرضی کرتے رہو؟ نبی علیہ السلام نے جنت بھی بیان کی تھی، جہنم بھی بیان کی تھی، اور آپ نے اس خطرناکی نو بیان کر کے ساڈے واسطے پیغام کی دیتا ہے۔ اٹھاؤ جامع ترمذی، نبی علیہ السلام فرماندے نے میں کوئی ایسا بندہ نہیں ویکھیا جن نے جہنم دے عذاب سنے ہون پھر او دے تو بچن دی کوشش کردا ہوئے نام ہاربوہا تے اونوں سکون دی نیندر آ جائے، او غفلت دی چادر لے کے سو جائے۔ میں ایسا بندہ نبی علیہ السلام فرماندے نے نہیں ویکھیا، اور میں ایسا بندہ بھی نہیں ویکھیا جدے سامنے جنت بیان کیتی جائے او دا شوق پیدا ہو جائے، پھر نام طالبوہا تے غفلت دی چادر لے کے ستا رہے، آرام دی نیند اونوں آ جائے۔ ایسا نہیں ہو سکدا۔ جے جہنم کولوں بچنا ہے پھر نینداں قربان کرنیاں پین گیاں، جے جنت دا داخلہ چاہیدا پھر نینداں قربان کر کے غفلت چھوڑ کے عملی میدان اندر گزر کے اپنے آپ نو نیکی دا عادی بنانا ہوئے گا۔ تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا، رب نے بیان کیتا ہے کہ جنوں رب دا خوف ہوئے، جہنم تو ڈردا ہوئے، جنت دا لالچ ہوئے، پھر او دے بستر تے پہلو ٹکے نہیں رہندے، پھر او دے بدن راتاں دی نیند تے اور فجر بستر تے ضائع نہیں ہوندی بلکہ راتاں نو اٹھ کے قیام کردا ہے۔ تو کیا انجام ہے؟ سورۃ الغاشیہ کیا نقشہ بیان کر دی ہے۔ ذرا توجہ فرمانا، گناہگاراں دا، مجرماں دا، کافراں دا، اللہ دے باغیاں دا انجام کی ہے، اور پھر اللہ دے نیکوکار بندیاں دا انجام کی ہے۔ قرآن دے الفاظ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، حل اتاک حدیث الغاشیہ، کیا تواڈے تک آئیے چھا جان والی دی خبر، کیا تواڈے تک آئیے ہر چیز نو ڈانپ لین والی دی خبر۔ دنیا اندر تے ہر خبر تے نظر رکھنا ہے، اپنے لوگو لگانا ہے، اپنیاں گلاں کرنا ہے، اپنے ڈائلگ بنانا ہے، ہر خبر تے نظر۔ صبح دیاں خبراں کی نے، شام دیاں خبراں کی نے، بڑی نظر ہے تیری خبراں دے حوالے نال۔ پاکستان اندر کی ہو رہے ہے، سعودیہ دے اندر کی ہو رہے ہے، امریکہ دے اندر کی ہو رہے ہے، بڑا جنون ہے کئیاں نو خبراں دا، دنیا دے حوالے نال تے بڑی خبر رکھنا ہے، رب چنجور رہنے۔ حل اتاک حدیث الغاشیہ، کیا چھا جان والی خبر بھی تیرے تک پہنچی ہے؟ جیڑی خبر ہے وے اما یتساءلون عن النبأ العظیم، جیڑی بہت بڑی خبر ہے، سچی تے پکی خبر ہے، جس خبر اندر کسے قسم دا شک نہیں، کدی اس خبر تے بھی غور کیتا ہی، جیڑی ہر چیز تے چھا جانی ہے اور او دی ہولناکی نے ہر کسے نو ڈانپ لینا ہے۔ اس دن دی خبر
بھی لے آ کر اس دن دی خبر بھی پڑھیا کر. اللہ کی خبر ہے؟ فرمایا وجوہ یومئذ خاشعہ. اس دن کچھ چہرے ڈردے ہوں گے, کچھ چہرے رسوا ہوں گے, کئی چہرے ذلیل ہوں گے. وجوہ یومئذ خاشعہ. اس دن اللہ دے عذاب دی وجہ تو تے اپنے بھڑے کرتوتاں دی وجہ تو انہاں دے سر جھکے ہون گے. کیا تینوں خبر ہے وے جو کردا پھرنا ہے, نافرمانیاں کرنا ہے, شرک کرنا ہے, بدعات کرنا ہے, یہ سارے معاملات کرنا ہے, کیا تینوں خبر ہے وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ, عمل کر کر کے تھکے ہون گے. کی معنی؟ دنیا تے نے بڑیاں محنتاں کیتیاں نے, کاروبار واسطے بڑیاں محنتاں, مکان کوٹھیاں بنان واسطے بڑیاں محنتاں کر کر دنیا واسطے تھک گیا ہے, آخرت واسطے کچھ نہیں کیتا. تسلا نارن حامیہ, بھڑک دی اگ اندر داخل ہو جائے گا. عاملۃ ناصبہ, عمل کر کر کے تھکیا ہوئے گا. مانا کیے جے کوئی تھوڑا جہا دین دا رنگ چڑھیا ہے, جے دین واسطے کوئی عمل بھی کیتا ہے تے ہر او عمل کیتا ہے جڑا سنت دی مخالفت ہے, ہر او عمل کیتا ہے جڑا بدعت اور خرافات تے قائم ہے, او بدعت ہی کردا رہیا, دین دے نام تے اے دکانداریاں کردا رہیا. عاملۃ ناصبہ, اے چہرے ذلیل ہون گے, اے چہرے کالے ہون گے, اے چہرے رسوا ہون گے. اللہ جہنم دی اگ اندر سٹ دے گا. تسلا نارن حامیہ, گرم اگ اندر سٹیا جائے گا. میرے پیغمبر جمعے ساری نصیحت کر دے, او مینوں اے دسو جے قرآن دی سمجھ ہوئے, جے قرآن دا ترجمہ ہوندا ہوئے, دسو کلیجے پھٹ دے نے کہ نہیں, اکھاں چوں آنسو جاری ہوندے نے کہ نہیں, رکت آری ہوندی ہے کہ نہیں, ساڈی کیفیت تو نہیں بدلدی, اسی قرآن دا ترجمہ نہیں پڑھ دے, قرآن نال اپنا ناتا نہیں چھوڑ دے. فرمایا تسلا نارن حامیہ, او بھڑک دی گرم اگ اندر سٹے جان گے. اللہ اے اگ کنج دیے, فرمایا قل نار جہنم اشد حرا, اے بڑی گرم اگ ہے. دنیا دی اگ آندے ہو تبوک جانا ہے تے منافق آندے سن کوئی تھوڑا موسم ٹھنڈا ہو لوے, کوئی تھوڑی گرمی گھٹ لوے تے پھر نیکی کرنے آ. فرمایا انہاں نو جواب دے دیو قل نار جہنم اشد حرا, دنیا دی گرمی برداشت نہیں کر دے, دنیا دی گرمی اندر نیکی کرم دی کوشش نہیں کر دے, او جہنم دی اگ تے ویرے دے نالوں کئی گنا بڑی گرم ہے. اللہ او کنج دی اگ ہے. فرمایا الذی اصل النار الکبریٰ, او بہت بڑی اگ ہے. اللہ او کتنی بڑی اگ ہے, میرے پیغمبر علیہ السلام نے وضاحت فرمائی ہے, روایت صحیح مسلم اندر ہے. جگاں دے پیر فرماندے نے جہنم دی اگ دنیا دی اگ نالوں 69 گنا تیز ہوئے گی. 69 درجے تیز. دنیا دی اگ کنی ڈاڈی ہے, بڑا بڑا لویا پگھلا دیندی ہے, بڑیاں بڑیاں دھاتاں پگھلا دیندی ہے. اے جہنم دی اگ جیڑی ہے 69 درجے زیادہ سخت ہے. او کیسی سخت اگ ہے, او دی کی کیفیت ہے, جہنم دا گناہگاراں دا انجام کی ہے. میرے پیغمبر نے کیویں نقشے بیان کیتے نے. فرمایا مجرم نو جہنم اندر سٹیا جائے گا. اللہ دنیا تے کوئی مجرم جیل جاندا ہے تے اونوں قیدیاں والا لباس پہنایا جاندا ہے. جہنم اندر کیویں دا لباس ہوئے گا, تہاڈی جیل اندر لباس کیسا ہے؟ فرمایا فالذین کفروا قطعت لهم ثیاب من نار یصب من فوق رؤوسهم الحمیم. جہنم اندر جہنمیاں نو انہاں قیدیاں تے مجرماں نو اگ دے کپڑے کٹ کے پہنائے جان گے. او جہنم دے دروگے, او جہنم دے فرشتے, او جہنم دے درزی, کیا او درزی نے کیسیاں انہاں کول کینچیاں نے, کیسی اللہ نے انہاں نو صلاحیت دیتی ہے کہ او جہنم دی اگ تو کٹ کے ہر مجرم دے مطابق او دے کپڑے دین گے. جہنم دی اگ دے کپڑے پہنائے جان گے. اللہ کپڑے دیتے جاندے نے, جیل اندر بچھونا بھی ہوندا ہے, جیل اندر جناب اتے اوڑن واسطے کوئی چادر بھی دیتی جاندی ہے. اے جہنم دی جیل اندر چادر تے بچھونا کیسا ہے؟ فرمایا لہم من جہنم مہاد ومن فوقہم غواش. جہنم اندر اگ دا ہی بستر ہونا ہے, اگ دی ہی چادر ہونی ہے. اللہ مجرماں نو جیل چ سٹیا جاندا ہے تے مختلف بیرک ہوندے نے, مختلف جگہ ہوندیاں نے, کئیاں دے تنگ بیرک, کئیاں دے کھلے بیرک, پر جہنم اندر ہر مجرم واسطے بیرک کہو جے ہے. فرمایا اذا
فَإِذَا أُلْقُوا مِنْهَا مَكَانًا ضَيِّقًا مُقَرَّنِينَ دَعَوْا هُنَالِكَ ثُبُورًا بڑا تنگ بیرک ہوئے گا ہر مجرم واسطے، مکانن ضیقن، اللہ کنا کو تنگ ہوئے گا، فرمایا تنگ بھی ہوئے گا، مقرنین جکڑیا بھی ہوئے گا، کنا تنگ ہے، یوم نقلب وجوہہم فی النار، اینا تنگ و بیرک ہوئے گا اپنی مرضی نال کوئی پاسا بھی نہیں بدل سکے گا، فرمایا اس دن اسی آپ ہی اینا دے چہرے الٹ پلٹ کرانگے، کدی سجے کرانگے کدی کھبے کرانگے، رب فرماندے نے ساڑی مرضی نالی وہ جناب چہرے بھی پھیر سکے گا، اتنا تنگ بیرک ہے، اتنا تنگ عذاب ہے، پھر کیفیت کی ہوئے گی، فرمایا اے اگ دا عذاب دیتا جائے گا تے اگ انہاں دے چمڑے سارے گی، اللہ کنا کو ڈاڈا عذاب ہوئے گا، کی کیفیت ہوئے گی، فرمایا صحیح مسلم دی روایت ہے، کافر دی جیڑی مجرم دی جیڑی ایک داڑے احد پہاڑ دے برابر ہوئے گی، سلویہ مسجد دے باشیو داڑ احد پہاڑ جیسی ہے تے جسم کتنا بڑا ہوئے گا، اگلے الفاظ سنو تے تواڈے کلیجے پھڑ جان، جگاں دے پیر فرماندے نے وَغِلَظُ جِلْدِهِ مَسِيرَةُ ثَلَاثٍ، تے جہنم دے جہنمی مجرم نو ہڈیاں تے جیڑا ماس دتا جائے گا، جیڑا چمڑا دتا جائے گا، وہ اینا موٹا چمڑا ہوئے گا کہ ایک بندہ 3 دن سفر کردا رہے، 72 گھنٹے سفر کرے، جنی مسافت بندی ہے اینی موٹائی اندر اللہ او دے جسم اندر چمڑا چاڑ دے گا، تے جہنم دی اگ اینا موٹا چمڑا ساڑ کے ختم کر دے گی، اللہ پھر کی کیفیت ہوئے گی، فرمایا کلما نضجت جلودہم بدلناہم جلودا غیرہا لیذوقوا العذاب، اللہ نواں چمڑا چاڑے گا تاکہ پھر عذاب دی تکلیف برداشت کرے، نویں چمڑے تے نواں عذاب ہے، پھر جہنم چمڑا سارے گی، پھر عذاب تے تکلیفاں اندر چیخے گا، چمڑا ختم ہوئے گا، پھر نواں چمڑا چڑھ جائے گا، اللہ پھر کی کیفیت ہے، پھر عذاب کیڑا ہوئے گا، فرمایا انی گرم آگے اینا سخت عذاب اندر شدت دی انہاں نو پیاس جاری کر دیتی جائے گی، پانی دا مطالبہ کرنگے، اللہ فرماندے نے پھر انہاں نو پانی نہیں دیتا جائے گا، پہلی تکلیف ہے کہ ایڈی گرم آگ اندر انہاں نو پانی نہیں دیتا جائے گا، پھر دوسری تکلیف ہے اللہ جہنمیاں دے سامنے جنت دا ٹھنڈا پانی کر دیں گے، جی میں لائیو کال نہیں تسی ویندے اینج جناب جنتیاں تے جنتیاں دیاں جنت دیاں نعمتاں ویکھن گے، ٹھنڈا پانی ویکھن گے، پیاس لگی ہوئے پانی نہ ملے کنی تکلیف ہے، تے جے ٹھنڈا پانی نظر آئے پھر بھی نہ ملے کنی تکلیف ہوئے گی، قرآن نے نقشہ کھینچے ہے، فرمایا وَنَادَى أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ أَفِيضُوا عَلَيْنَا مِنَ الْمَاءِ أَوْ مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالُوا إِنَّ اللَّهَ حَرَّمَهُمَا عَلَى الْكَافِرِينَ، آکھن گے جنتیو کوئی پانی دا ایک گھوٹی سڑ دیو، کوئی پانی دا ایک قطرہ ہی سڑ دیو، کوئی اللہ نے رزق دیتا ہے کوئی تھوڑا جہا پھل ساڑے والی سڑ دیو، تے جنتی کہیں گے ان اللہ حرمہما علی الکافرین، اور جہنمیوں اللہ نے کھان پین والیاں جنت دیاں نعمتاں تواڈے تے حرام کر دیتیاں نے، نہیں سونا دنیا تے اللہ دیاں گلاں تے یقین کر دے، نہیں سونا دنیا تے اللہ دیاں باتاں دا خیال کر دے، تیری اپنی کیفیت دنیا تے بڑا آکڑ خاص ہے، بڑا متکبر ہے، آنا مینوں کون پوچھ سکدا ہے، بھاجی میں گل کیتی ہے انہیں میری گل دا خیال نہیں رکھیا، متا میں او دے نال دشمنی لئی ہے، میں گل کیتی ہے انہیں میری گل دا کوئی شرم ہی نہیں انہوں آئی، انہیں مینوں ٹھکرا دیتا ہے، میں او دے دروازے تے گیا تے کدی غور کیتا ہی او ارحم الراحمین جڑا روزانہ کھان نو دیندا ہے، جڑا روزانہ پین نو دیندا ہے، ہر نعمت نال جن نے نوازے ہے او دیاں ہی گلاں ٹھکرانا ہے، او دا ہی حکم ٹھکرانا ہے، او دیاں ہی گلاں تے عمل نہیں کردا، آنا ویکھی جائے گی کیڑا ہوئے گا، اللہ فرماندے نے جہنم اندر وے چیخ چیخ کے کہن گے او جنتیو کوئی پانی پلا دیو، جدو انکار ہو جائے گا شدت ودے گی اور چیخن گے آکھن گے اللہ پانی پلا دیو، تے اللہ پانی کی پلان گے، تسقا من عین آنیہ، سورہ غاشیہ، تسقا من عین آنیہ، گرم ابلتے ہوئے چشمے تو کھولدا ہویا پانی پلایا جائے گا، اللہ اس پانی نال پھر کی عذاب ودے گا، سورہ
محمد اللہ نقشہ بیان کر دینے فرمایا واسکو مان حمیمن فقطع امعاءہم انج پانی دا کوٹ اندر جائے گا انتریاں دا کیما بن کے انتریاں پیڑ جو باہر نکل آن گیاں اے پانی دا عذاب دیتا جائے گا کھانے دا عذاب پیاس لگی ہے تے اے پانی ملے ہے پھر بھوک دی شدت تاری کر دیتی جائے گی دنیا تے بھوک نہیں سی برداشت کردا رب دے پیار چ نہیں سی بھوکا پیاسا رہندا آندا سی کم بڑے کرنے نے محنتاں مزدوریاں بھی تے کرنیاں نے میرے کولوں بھوک برداشت نہیں ہوندی روزے نہ رکھن والا بے روزہ تے رب دے حکماں دا انکار کرن والا جدوں جہنم اندر سڑے گا تے بھوک لگے گی تے بھوک برداشت نہیں ہوئے گی تے پھر رب کولوں کھانا منگے گا کیویں دا کھانا دتا جائے گا سورۃ الغاشیہ اللہ فرماندے نے لیس لہم طعام الا من ذریع لا یسمن ولا یغنی من جوع زہریلے کنڈے کھان نو دتے جان گے کدی کنڈے بھی کھادے گئے نے پھر زہر والے کنڈے کھان نو ملن گے لا یسمن ولا یغنی من جوع نہ تے او کنڈے موٹا کرن گے تے نہ ہی بھوک مٹان گے کھان دا تے اے ہی معنی ہوندا ہے نا کہ جسم دی خوراک بن جائے تے بھوک مٹ جائے اللہ فرماندے نے او جہنمی جہنم اندر زہریلے کنڈے کھان گے نہ بھوک مٹے گی تے نہ ہی جسم نو موٹا کرن گے تے جدوں اے کیفیت ہوئے گی نا عذاب در عذاب لا یخفف عنہم العذاب ولا هم ینظرون دنیا تے بڑا سوکھا ہے اللہ دیاں نافرمانیاں کرنا دنیا تے بڑا سوکھا ہے اپنی خواہشات دے مطابق زندگی گزارنا پر ادا انجام بھگتنا بڑا اوکھا ہے اللہ فرماندے نے نہ عذاب ہلکا کیتا جائے گا نہ ہی کو تھوڑی دیر واسطے ختم کیتا جائے گا بلکہ کیفیت کی ہے زدناہم عذابا فوق العذاب عذاب در عذاب بڑھایا جائے گا تے جدو عذاب در عذاب بڑھے گا پھر چیخن گے چلان گے تے کہن گے اللہ سانو موت ہی آ جائے اسی مٹی نال مٹی ہو جائیے فرمایا اینا عذاب ہوئے گا وہ خواہش کرن گے کہ موت ہی آ جائے پر کیفیت کی ہوئے گی وَيَأْتِيهِ الْمَوْتُ مِن كُلِّ مَكَانٍ وَمَا هُوَ بِمَيِّتٍ فرمایا جہنمیاں نو ہر پاسوں موت آندی نظر آئے گی وَيَأْتِيهِ الْمَوْتُ مِن كُلِّ مَكَانٍ جہنمی سمجھن گے ہن مرے تے جان چھٹی ہن مرے تے جان چھٹی وَمَا هُوَ بِمَيِّتٍ اللہ فرماندے نے پر موت نہیں آئے گی اللہ موت نہیں آئے گی پھر زندگی کے ہو جائیے فرمایا لا يموت فيها ولا يحيا نہ اے زندگی ہے نہ اے مرنا ہے روز مرنا ہے کئی بار مرنا ہے تے کئی بار جینا ہے ایڈا ڈاڈا عذاب ہے موتیاں تمنا کرن گے پر موت دی تمنا انہاں دی پوری نہیں کیتی جائے گی پھر خواہش کرن گے اللہ جے مرنا نہیں تے ایک واری پھر دنیا تے کل ربنا اخرجنا اللہ سانو نکال اللہ سانو ایک واری دنیا تے بھیج دے اسی ہن نعمل صالحن بڑے چنگے عمل کر کے آواں گے جیڑیاں نیکیاں چھڈ آئے ہاں اللہ وہ ساریاں نیکیاں کر کے آواں گے بڑیاں پکاراں پر کرن گے اللہ کئی جواب دین گے اورا خلاصہ اے وے رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی کریے تابع اداری حکم ہوسی ہن دنیا اندر واپس مول نہ جانا سخت عذاب جہنم چکھو دائم برا ٹھکانا فرمایا اے کیفیت ہوئے گی اللہ دے نبی جی پہنچا دیو پہنچانا تہاڈی ذمہ داری ہے ہن کوئی منے نہ منے اپنی اصلاح کرے نہ کرے عقیدہ توحید اپنائے نہ اپنائے سنت نہ عمل کرے محبت کرے نہ کرے او دی اپنی ذمہ داری ہے تساں انجام واضح کر دیتا ہے تے دوسرا انجام بھی میرے پیغمبر واضح کر دیو وجوہ یومئذ نائمہ دعا نہ کر لئیے اللہ سانو جہنم دی تتی ہوا کولوں بھی محفوظ فرما اللہ سانو ساریاں نو جہنم تو آزاد فرما اللہ جہنم دا عذاب بڑا ڈٹ ہے حدیث ہے کہ جیڑا بندہ 3 واری دل دے اخلاص دے نال جہنم تو پناہ منگدا ہے تے جہنم بھی پکار کے آندی ہے اللہ اینا ڈردا پیا اینی کوشش کردیا پیا اللہ اینو آزاد کر دے اللہ سی دعا کرنے ہاں اللہ سانو جہنم کولوں بچا اللہ سانو
سانو جہنم کو بچا، اللہ سانو جہنم کو بچا۔ فرمایا دوسرا طبقہ کی ہے وجوہ یومئذ ناعمہ، اس دن کچھ چہرے ہون گے بڑیاں نعمتاں والے ہون گے، بڑے ہی حشاش بشاش ہون گے، بڑے لشکدے پوشکدے ہون گے۔ وجوہ یومئذ ناعمہ، بڑے ہی تر و تازہ چہرے ہون گے، اللہ تر و تازہ چہرے ہون گے۔ فرمایا وجوہ یومئذ ناعمہ لسعیہا راضیہ، کیوں تر و تازہ ہون گے؟ اپنیاں کوششاں تے بڑے ہی راضی ہون گے، بڑے خوش ہون گے، نمازاں پڑھ کے آئے ہاں، اپنی محنت تے بڑے خوش تے راضی ہون گے، بڑے ہی خوش ہون گے، اول وقت تے جمعہ پڑھ کے آئے ہاں، بڑے ہی خوش ہون گے، رب دے پیار چ بھکھے پیاسے رہ کے آئے ہاں، بڑے ہی خوش ہون گے، مساجد و مدارس نہ تعاون کر کے آئے ہاں، بڑے ہی خوش ہون گے، دین والیاں نال پیار کر کے آئے ہاں، بڑے ہی خوش ہون گے، قرآن پڑھ کے آئے ہاں، قرآن سمجھ کے آئے ہاں، قرآن تے عمل کر کے آئے ہاں، اپنیاں محنتاں تے کوششاں تے بڑے ہی خوش ہون گے۔ وجوہ یومئذ ناعمہ لسعیہا راضیہ، اللہ خوش ہون گے تے پھر انجام کی ہوئے گا؟ فی جنت عالیہ، فی جنت عالیہ، فرمایا بلند و بالا جنتاں اندر ہون گے، اچھے درجات والیاں جنتاں اندر ہون گے۔ جنت اندر کنے کو اچھے ہون گے؟ فرمایا جامع ترمذی دی حدیث ہے، یقال لصاحب القرآن، قرآن والے نو کیا جائے گا، لسعیہا راضیہ، جن نے قرآن دے مطابق زندگی گزاری ہے، ایک کوشش کیتی ہے، اللہ کہیں گے اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا، آج وہی قرآن پڑھدا جا، بڑی تلاوت کرنا سیں، آج قرآن پڑھدا جا تے جنت دیاں منزلاں چڑھدا جا، جتھے تیرے قرآن دی آخری آیت ہوئے گی جنت اندر اوتھے اچا تیرا محل ہوئے گا۔ فی جنت عالیہ، بڑی بلند و بالا جنت ہے۔ نبی علیہ السلام فرماندے نے، روایت صحیح البخاری اندر ہے، فرمایا جنت اندر شہیداں واسطے صرف 100 درجے نے، بلند و بالا، ایک تو ایک درجہ واد دے، ایک تو ایک مقام تے منزل اچھی ہے۔ اچیاں جنتاں اندر اے جنتی نواب ہون گے، اے وضو نال چہرے توتے ہوئے، اے تر و تازہ، جو دنیا اندر وضو نال تر و تازہ رہن والے، قرآن اور حدیث نال تر و تازہ رہن والے، فرمایا والی شان تے اچیاں جنتاں اندر ہون گے۔ لا تسمع فیہا لاغیہ، فرمایا اس جنت اندر ایک بھی بیہودہ گل نہیں سنن گے، کوئی لغو گل نہیں سنن گے، کوئی بے حیائی والی بات نہیں سنن گے۔ اے تے دنیا ہے نا، ہر پاسے ہی جناب عجیب و غریب، کوئی جناب کسے دیاں بے حیائی دیاں گلاں کر رہا ہے، کوئی کسے انداز نہ گالیاں نکال رہا ہے، انسان سن پریشان ہو جاندا ہے کہ میں کس انداز نہ کس معاشرے اندر زندگی گزار رہا ہوں۔ پر جنت اندر فرمایا کوئی بھی لغو گل نہیں سنن گے۔ فیہا عین جاری، اللہ فرماندے نے تے جنت اندر بڑے ہی عالی شان چشمے ہون گے، چشمے جاری ہون گے، کتے سلسبیل دا چشمہ ہے، کتے تسنیم دا چشمہ ہے، کتے زنجبیل دا چشمہ ہے، کتے کافور دا چشمہ ہے۔ اے عالی شان چشمے اللہ نے عمدہ تے معیاری پانی دے عطا فرمائے نے۔ اے جنتی او دے تو ٹھنڈے مٹھے پانی پیندے ہون گے تے موجاں کردے ہون گے۔ فیہا سرر مرفوعہ، اللہ فرماندے نے اے جنتی نواب جنت اندر شاہی تختاں دے جڑے اچے اچے شاہی تخت لائے نے، انہاں تے جنتی نواب بیٹھے ہون گے، اچے اچے شاہی تخت ملن گے۔ وَأَكْوَابٌ مَوْضُوعَةٌ، انہاں دی خدمت واسطے جو اللہ نے پیالے برتن رکھے نے وہ بھی بڑی ترتیب نہ رکھے ہون گے، بڑا ہی حسین منظر جنت دا ہوئے گا۔ وَنَمَارِقُ مَصْفُوفَةٌ، فرمایا تکیے کتار در کتار لگائے ہون گے۔ وَزَرَابِيُّ مَبْثُوثَةٌ، تے سبز رنگ دے ریشمی قلین اللہ نے جنت دے راواں تے بچھائے ہون گے۔ اے اللہ جنت دیاں بہاراں عطا کرے گا۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، جو خواہش کرو گے جنت اندر مل جائے گا۔ اتنا اللہ نے یہ بدلہ رکھے ہے، اینی اللہ تے اینی حسین رب نے جنت بنائی ہے۔ فرمایا او میرے بندیو، اے جنت دا نقشہ سن کے اے نہ سمجھ لیا جے کہ اے کیویں ہوئے گا، کیویں سارے معاملات ہون گے، حوراں ہون گیاں، غلمان ہون گے، ہر طرح دیاں جناب انہاں دے نخرے برداشت کیتے جان گے، انہاں نو ہر طرح دیا سہولتاں ملن گیاں۔ اے کیویں ہون گیاں؟ فرمایا میری قدرت تو باہر نہیں، جے منظر ویکھنا جے افلا ينظرون الى الابل كيف خلقت، دنیا اندر اونٹ نو ویکھ لو، جیڑا رب اونٹ بنا سکدا ہے او جنت اندر انیاں نعمتاں بھی بنا سکدا ہے۔ اونٹ اللہ دی قدرت دی کتنی بڑی نشانی ہے، 8 دن پانی نہ ملے پرواہ کوئی نہیں،
सहरावां दा जहाज इनू करार दिता गया है। कैसा अल्लाह ने ऊंट जानवर बनाया है। जिन्ने जानवर ने ना ऊंट तो इलावा उन्हां सारियां नू खड़ा करके उन्हां ते बोझ लदिया जांदा है। अल्लाह ने ऊंट नू इन्ना ताकतवर बनाया है, बिठा के बोझ लाते ने, जिन्ना बोझ लाते ने अल्लाह दी कुदरत दे नाल ए ऊंट लैके खड़ा हो जांदा है। अफला यंजुरूना इलल इबिल कैफा खुलिकत, जेड़ा रब इन्नियां कुदरतां वाला है इन्हां ऊंट नू बना सकदा है, आला तरीन ऊंट दी तखलीक कर सकदा है, और रब जन्नत भी बना सकदा है। और रब ने जन्नत एडी वड्डी बनाई है, किवें बना लिया अगली गल ते गौर कर। अफला यंजुरूना इलल इबिल कैफा खुलिकत व इलस समाई कैफा रुफियत। फरमाया दुनिया अंदर आसमान वेख लै, रब ने आसमान किन्ने बुलंद बनाए ने, किवें आसमान खड़े कीते ने। जेड़ा रब आसमान खड़े कर सकदा है और रब जन्नत अंदर ये सारियां नेमतां भी बना सकदा है। फरमाया व इलल जिबाली कैफा नुसिबत, पहाड़ां ते वेख लै अल्लाह ने कितने कितने बड़े पहाड़, कितने कितने खजानियां वाले जमीन अंदर गाड़ दिते ने। वा इलल अर्जी कैफा सुतिहत, जमीन ही वेख ले रब ने किवें बिछा दिती है। ये सारियां चीज़ां इस बात ते दलालत करदियां ने जेड़ा रब इन्नियां कुदरतां वाला है वो इन्ना आला अंजाम भी मुत्तकियां दा बना सकदा है, इन्ना आला अंजाम भी अपने प्यारे बंदियां दा बना सकदा है। जरा गौर करना इन्हां चीज़ां ते, किवें तारियां दे अल्लाह ने नगीने जड़े ने, किवें तारियां दे अल्लाह ने नगीने जड़े ने। वेखते सही किवें आसमान खड़े ने, थम्मा थुम्मा ना कोई दिते, थल्ले पोल ने, सारे इख्तियार साडे अल्लाह कोल ने। पानी ते जमीन नू खिलार छड्डिया, बदलां चों पानी दा फवारा कढिया, समुंदरां चों कड्डे मोती रोल रोल ने, सारे इख्तियार साडे अल्लाह कोल ने। फरमांदे ने बंदे आ तू उस रब नाल नाता तोड़िया जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया, अखां विच जड़े मोती गोल गोल ने, सारे इख्तियार साडे अल्लाह कोल ने। फरमाया ये सारे मंजर वेख लै ते समझ आ जाएगी, हुण फैसला तेरे हाथ अंदर है। फज़क्किर इन्नमा अंता मुज़क्किर, अल्लाह दे नबी जी इन्हां तक सारा पैगाम पहुंचा दिओ, तुसी सिर्फ पैगाम पहुंचाने वाले हो। लस्ता अलैहिम बिमुसैतिर, तुसी इन्हां ते मुसल्लत नहीं होए, तुसी इन्हां ते इन्हां नू गामजन करना, हिदायत ते लियाना ये तुहाडी जिम्मेदारी नहीं। इल्ला मन तवल्ला व कफर, फरमाया जेड़ा मुंह फेरेगा मेरी आयतां दा इनकार करेगा, मन मानी दी जिंदगी गुजारेगा, फयुअज़्ज़िबुहुल्लाहुल अज़ाबल अकबर, अल्लाह उन्होंने वड्डा अजाब देवेगा। वो वड्डा अजाब की है पहली आयतां अंदर तुसी समाअत फरमा चुके हो। फरमाया इन्ना इलैना इयाबहुम, इन्हां सारियां दा लौटना मेरे वाल ही है। सुम्मा इन्ना अलैना हिसाबहुम, ते फिर इन्हां दा हिसाब भी मेरे जिम्मे में, मैं आप ही सारे हिसाब सीधे कर लवांगा, क्योंकि मैनू अदल करना भी आउंदा है ते मैनू हिसाब लेना भी आउंदा है। इकरा किताबका कफा बिनफ्सिकल यौमा अलैका हसीबा, अल्लाह दे नबी जी खबरां दे बड़े दीवाने ने, इन्हां नू इस क़यामत दी छा जान वाली दी खबर दिओ कि जदों हर एक नू ओदे नामा अमाल ओदे हथ अंदर दे के ए दो तरह दे अंजाम ने, या जहन्नम दा बालन बनेगा या जन्नत दा मेहमान बनेगा। अल्लाह सानू अपनी रहमत दे नाल बगैर हिसाब दे जन्नत अता फरमा, अल्लाह अपनी रहमत नाल जन्नत अता फरमा, अल्लाह अपनी रहमत नाल जन्नत अता फरमा। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून।